استاد، اک منٹ۔ جی السلام علیکم۔ تے دوستو، پہنچ گئے آں جناب اپنا کتھے جی، امین پور بنگلے جا رہے آں اج میں تے احمد۔ بائی پاس کراس کر کے تہانوں چیک کراؤندے آں جی، ٹھیک ہے۔ یہ دیکھیں جی، امین پور بائی پاس ہے اور ہم یہ پہنچ گئے ہیں۔ رعب والی گھڑی لگی ہوئی ہے، کھبے اور سجے دونوں طرف ہم نے دیکھ کے جانا ہے جی، اور جانا ہم نے بالکل سیدھے ہے۔ احمد پھڑ، کیمرہ پھڑ، کیمرہ پھڑ، کیمرہ پھڑ، سوہنی جیہی ویڈیو بنا ذرا۔ چیک کرا، اتاں نوں کر، تھلے نوں کر، میرا بورڈ دکھا ذرا۔ بول نال۔ لاہور، بھوآنہ تے جھنگ۔ اسیں جانا جی بھوآنے ول اج۔ پھڑا ذرا۔ ایہہ جی جا رہے آں شوٹر ہی اسیں۔ دوستو، احمد اج میرے نال آ تے اج اسیں جا رہے آں جی انشاءاللہ تعالیٰ امین پور بنگلہ گھوڑیاں دی منڈی۔ تہاڈی محبت ہوئے گی تے اسیں انشاءاللہ تعالیٰ، ہر مہینے دی 10 تریک نوں منڈی لگدی آ۔ اسیں دوویں بھرا ہر مہینے تہاڈے واسطے سوہنیاں سوہنیاں ویڈیو بناواں گے، گھوڑے دکھاواں گے تہانوں اور اوہناں دیاں قیمتاں دے نال تہانوں جناب آگاہ کراں گے، کیونکہ بہت سارے اپنے دوست جیہڑے ڈاگز دا شوق رکھدے آ، گھوڑیاں دے وی بہت شوقین نیں۔ تے اسیں اج جا رہے آں، اللہ خیر کرے، امین پور بنگلہ منڈی۔ تے ساڈا سفر رہ گیا تقریباً کوئی 14-15 کلومیٹر۔ تے ایس ٹائم احمد میرے نال آ، چیک کرو جی۔ تھوڑا لیٹ ہو گیا میرا خیال آ، بہرحال فرسٹ ٹائم جا رہے آں تے اوتھے جا کے پتہ چلے گا ہن کہ اسیں جناب لیٹ آں کہ ٹائم نال جا رہے آں، کی صورتحال آ، اوتھے جا کے پتہ چلے گا۔ سفر آ، تھوڑی جلدی ہے، اس کر کے باقی ساری ویڈیو تہانوں انشاءاللہ اوتھے پہنچ کے جناب عالی اسیں تہانوں چیک کرواواں گے۔ ایہہ اسیں جا رہے آں جناب، آن دی وے ہیگے آں جی، ٹھیک ہے، روڈ دے اپر آں۔ تے انشاءاللہ تعالیٰ باقی تہانوں اسیں اوتھے پہنچ کے اپڈیٹ کردے آں اوتھے۔ پہلے بٹن دبا دے اپر۔ السلام علیکم گائز، آہ دیکھو، آہ کھوتی وی اوتھے ہی جا رہی اے تے اسیں وی ایہدے مگر لا رہی اے۔ اسیں کہیا ویڈیو دکھائیے۔ ایہہ میرے خیال نال سوئی ہوئی اے یا سون والی اے۔ تھن لمک رہے نیں نا۔ ہاں جی۔ چیک کرا، صحیح نا، سارے اتوں ہی کڈھ کے جوڑ کے نا، ہتھ کر لا باہر۔ سجے ہتھ پھڑی دا کیمرہ مضبوط کر کے۔ موبائل جیب چ پا لا ہن، خیر آ موبائل دی۔ کھوتے دے آسرے جانا۔ کھوتے دے آسرے ہی جانا۔ موبائل جیب چ پا لا، ایزی ہو جا۔ ایہہ جی جا رہی اے ساڈے اگے اگے کھوتی تے اسیں لگے آں جی، اج کھوتی دے پچھے۔ اوہ کی کہندے، ٹرک دی بتی پچھے لگ گئے آں اسیں، کھوتی دی بتی پچھے لگ گئے آں۔ تے کھوتی نے لیٹ ہو جانا، سانوں ذرا جلدی اے، ساڈا سفر وی کافی دور دا آ۔ تے باقی ٹائم نال پہنچن ڈئے آں۔ باقی سارا سین تہانوں اوتھے پہنچ کے دکھانے آں فیر۔ احمد بھائی، بند کر دیو ویڈیو۔ السلام علیکم جی، میں تے بھائی ارسلان پہنچ گئے منڈی تے تسیں دیکھ سکدے آ، اوہ بچ گئے آ۔ گھوڑے دی لت پا کے چلا تی آ۔ ہاں جی۔ اسیں موٹر سائیکل لگے آں سٹینڈ۔ جی تے دوستو، فائنلی اسیں منڈی پہنچ گئے آں جی، ٹھیک اے، امین پور منڈی آ گئے آں جی۔ تے گھوڑیاں دے نال نال ایتھے، اوہ اک ہور رکشے چ آیا جی۔ گھوڑیاں دے نال نال ایتھے اوہ اپنا جیہڑا کھوتا سسٹم وی بہت زیادہ اے۔ اسیں سارا پہلے وزٹ کر کے آئے آں، آ کے ہن ایتھے اپنی موٹر سائیکل جناب پارکنگ چ لا تی جی، ٹھیک اے۔ تے پارکنگ چ لا کے تے ہن تہانوں تھوڑا جیہا گھوڑیاں دا شوق کراؤن لگے آں۔ تے ایس ویڈیو دے وچ ایہدی قیمت پچھدے آں جی، بابے کولوں قیمت پچھدے آں کنی آ، ٹھیک اے۔ گرمی نال ساڈے وی برے حال ہو گئے پہنچدیاں نے تے بندیاں دے وی برے حال ہو گئے۔ تے میں کہنا واں سب توں پہلے تے اوہ چھوٹی اک وچھیری اے، بنی وچھیرا چٹے رنگ دا ماشاءاللہ، اوہ جا کے اوہدا پچھ کے آؤنے آں۔ احمد آ جا اے، احمد۔ احمد نوں مرغیاں دی پے گئی، پہلے مرغیاں دی ویڈیو بناؤندا رہیا، ہن مرغے پھڑ کے مرغے چیک کرن لگ پیا۔ او توں گھوڑے دیکھ اللہ دے بندیا، توں گھوڑے دیکھ، آ جا، توں گھوڑے دیکھ، توں اللہ دے بندیا کدے چکراں چ پے گیا۔ ککڑ چیک کرن لگ پیا سی۔ ہیں؟ میں ککڑ چیک کرن لگ گیا سی، میں دیکھیے تے سہی بھائی دا۔ آپاں ایہدی ویڈیو بنان لگدا، سودا ہو رہیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماردے تے نہیں؟ نہ نہ، چھیڑیں نہ۔ لو جی، میل ہے کہ فیمیل ہے؟ فیمیل، فیمیل، بچی ہے۔ ماشاءاللہ۔ 2 مہینے تے 17 دن۔ بابے نے عمر وی دس دتی جی پہلے۔ بابے، تہاڈی ہے؟ نہیں، عثمان دی۔ آ جاؤ، چاچے نوں پچھدے آں۔ 2 مہینے تے 17 دن دی بچی ہے جی۔ بابے، وچھیری کنے پیسے منگنے نیں؟ 6 لکھ روپیہ۔ 6 لکھ روپیہ۔ ایہدی ماں کیہڑے رنگ دی سی؟ نکری۔ ماں وی نکری سی؟ نکری۔ 2 مہینے تے 17 دن دی جی۔ گھر دی ہے تہاڈے؟ گھر دی۔ گھر دی وچھیری ہے، سوہنی ہے ماشاءاللہ۔ بابا، اپنا ٹیلی فون دسیو ذرا۔ 0342۔ 342۔ 7371۔ 7371۔ 070۔ 070۔ تے کیہڑی جگہ توں آئے سی؟ سمندری توں۔ سمندری، سمندری توں لالے ہونی آئے نیں۔ وپار کردے آ کہ ویسے شوقیہ رکھے ہوئے آ؟ ویسے ہی شوقیہ، گھوڑی رکھی آ، اوہدی آ۔ اچھا۔ چلو اللہ پاک خیر کرے جی۔ ٹھیک ہے جی، ایہہ وچھیری ہے جی، 2 مہینے 17 دن دی۔ نمبر بابے نے تہانوں دس دتا جی۔ باقی اسیں تہانوں ون بائی ون سارے جیہڑے ہیگے تے چیک کراؤندے آں۔ ٹھیک ہے، ہن پہلی ویڈیو کافی لمبی ہو گئی ہونی ہے۔ بڑی اچھی وچھیری ہے، بڑی شوق کرن والی ہیگی ہے۔ بہرحال ایہہ کہ پیسے بہت زیادہ نیں، 6 لکھ روپے دا منہ ہوندا، ایہنے پلنا کرنا ہیگا، 6 لکھ دی چنگی بھلی گھوڑی لبھ جاندی۔ تے دوستو، چینل نوں سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کرو تاکہ دیکھیں لت توں بچ کے۔ تاکہ تہانوں اج اسیں اچھے اچھے گھوڑے دیاں ویڈیو دکھا سکیے۔ ٹھیک ہے، ایسے نال اپنے ویر ارسلان نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو فیر۔ اللہ حافظ۔